جی جناب، بسم اللہ کراں۔ شہزادہ بھرا تیمور سیالوی جناب دی نذر۔ سیالوی صاحب، شالا ہر دم نیک نصیب ہونیں، راہنیں بخت دے بیلیا جھولے۔ تیرا کہیں مشکل پریشانی وچ نہ ڈار مقدر ڈولے۔ سیالوی بھرا، توں پورا ایں سنگت دی ترکھڑی تے، جنوں شک اے وزن چا تولے۔ جا کوئی نہیں تیریاں جوڑاں دا، تیرے بیلیا جگ تے رولے۔ جی جناب، بسم اللہ کراں۔ شہزادہ بھرا تیمور سیالوی جناب دی نذر۔ سیالوی صاحب، شالا ہر دم نیک نصیب ہونیں، راہنیں بخت دے بیلیا جھولے۔ تیرا کہیں مشکل پریشانی وچ نہ ڈار مقدر ڈولے۔ سیالوی بھرا، توں پورا ایں سنگت دی ترکھڑی تے، جنوں شک اے وزن چا تولے۔ جا کوئی نہیں تیریاں جوڑاں دا، تیرے بیلیا جگ تے رولے۔ بسم اللہ کراں جناب، عبدالرحمن گوندل، آل آف سعودی عرب جناب دی نذر۔ گوندل صاحب، ڈھلی بخت دی پیشی غربت دی، اگوں یکدم ڈیگر آ گئی۔ اور سنگتاں دے بھرے ہوئے میلے دی وت ہولی ہولی بدل فضا گئی۔ گوندل صاحب، 24 گھنٹیاں تائیں تاں وسدے شہر اچ میری جندڑی رہ تنہا گئی۔ اوکھے وقت حیات دھکیندے وتسن، چلو سنگت دی سمجھ تاں آ گئی۔ جی جناب، بسم اللہ کراں۔ شاہد وڑائچ جناب دی نذر ہک بند، آل آف دبئی۔ وڑائچ صاحب، شالا ہر دم نیک نصیب ہونیں، راہنیں بخت دے بیلیا جھولے۔ تے تیرا کہیں مشکل پریشانی وچ نہ ڈار مقدر ڈولے۔ شاہد بھرا، توں پورا ایں سنگت دی ترکڑی تے، جنوں شک اے وزن چا تولے۔ او جا کوئی نہیں تیریاں جوڑاں دا، تیرے بیلیا جگ تے رولے۔ جی جناب، میں بسم اللہ کراں۔ فیصل محمود، آل آف دبئی۔ فیصل بھرا، شالا ہر دم نیک نصیب ہونیں، راہنیں بخت دے بیلیا جھولے۔ تیرا کہیں مشکل پریشانی وچ نہ ڈار مقدر ڈولے۔ اور توں پورا ایں سنگت دی ترکڑی تے، جنوں شک اے وزن چا تولے۔ تے جا کوئی نہیں تیریاں جوڑاں دا، تیرے بیلیا جگ تے رولے۔ جی جناب، میں بسم اللہ کراں۔ سوہنا ویر عباس، آل آف دبئی۔ عباس بھرا، شالا ہر دم نیک نصیب ہونیں، راہنیں بخت دے بیلیا جھولے۔ تیرا کہیں مشکل پریشانی وچ نہ ڈار مقدر ڈولے۔ عباس بھرا، توں پورا ایں سنگت دی ترکڑی تے، جنوں شک اے وزن چا تولے۔ او دبئی آلیا، جا کوئی نہیں تیریاں جوڑاں دا، تیرے بیلیا جگ تے رولے۔ او کملیا، بھیڑی حالت ویکھ نہ جھڑکیا کر، بھیڑا ہوندا ہر ہک بندہ نہیں۔ پنج انگلاں جے ہک جئیاں نہیں، ہر شخص وی انج نکھندا نہیں۔ او چنگے مندے دی پہلاں پرکھ تے کر، انج آکھی دا کسے نوں مندا نہیں۔ گل تن دے کپڑے گندے سہی، کردار تاں میرا گندا نہیں۔ جی جناب، بسم اللہ کراں۔ رانا نشیل صاحب جناب دی نذر۔ رانا صاحب، شالا ہر دم نیک نصیب ہونیں، راہنیں بخت دے بیلیا جھولے۔ تیرا کہیں مشکل پریشانی وچ نہ ڈار مقدر ڈولے۔ رانا صاحب، توں پورا ایں سنگت دی ترکڑی تے، جنوں شک اے وزن چا تولے۔ جا کوئی نہیں تیریاں جوڑاں دا، تیرے بیلیا جگ تے رولے۔ جی جناب، میں بسم اللہ کراں۔ چوہدری تصور گوندل امریکہ فرام کوٹ بلوچ جناب دی نذر بند۔ تصور بھرا، شالا ہر دم نیک نصیب ہونیں، راہنیں بخت دے بیلیا جھولے۔ تیرا کہیں مشکل پریشانی وچ نہ ڈار مقدر ڈولے۔ اور توں پورا ایں سنگت دی ترکڑی تے، جنوں شک اے وزن چا تولے۔ جا کوئی نہیں تیریاں جوڑاں دا، تیرے بیلیا جگ تے رولے۔ نفیس جٹ صاحب۔ جٹ صاحب، سانگے مکن توں بعد وی سجناں نوں سجناں دے ڈھیر حیا ہوندن۔ تے جیہڑے ویہدن پچھلیاں نبھیاں نوں، بندے فیض او ڈھیر دانا ہوندن۔ اور جٹ صاحب، ایڈا مان نہ کر انہاں بختاں تے، بختاں دے وی پرتا ہوندن۔ میری اڈدی ریت تے طنز نہ کر، دریا آخر دریا ہوندن۔